نیب دیہاتو گرفتار، سابق صدر آصف علی زرداری تے خواجہ سعد رفیق آج قومی اسمبلی دے اجلاس سے شرکت کرے سن۔ پچھلے ڈیں نوہاں رہنماواں دے پروڈکشن آرڈر جاری کیتے گئے ہن۔ جعلی بینک اکاؤنٹس کیس وچ گرفتار آصف علی زرداری نال بالاں دی ملاقات، نیب راولپنڈی وچ بلاول بھٹو آصفت بختاور ایک گھنٹہ والد نال رہے۔ کراچی دے علاقے محمود آباد کشمیر کالونی وچ فائرنگ نال ایک خاتون زخمی، جنہاں ہسپتال منتقل، کرنگی سیکٹر سی 51 وچ گھر تو خاتون دی پھندا لگی لاش برآمد۔ نواز شریف نال کوٹ لکھپت جیل وچ اج تمام ملاقاتاں منسوخ، جیل حکام ملاقات کیتے بھیڑ بھئی ونجن والی فہرست مسترد کر دیتی، صرف اہل خانہ ملاقات کر سکدے ہیں۔ جیل حکام آہدین نواز شریف کو جیل وچ ڈاکٹر طبیعت دی خرابی دی وجہ تو گھٹ گال مہار کرن دا مشورہ دتے۔ ملتان دے سی ٹی ڈی دی وڈی کاروائی، قلعدم داعش دی تخریب کاری دا وڈا منصوبہ ناکام، دو خطرناک دہشت گرد مارے گئے، شناخت رضوان عمران دے ناں نال تھئی، قبضے تو دھماکہ خیز مواد، ڈیٹونیٹر، اسلحہ تے حساس مقامات دے نقشے برآمد، حالات دہشت گرد ملتان خفیہ ادارے دے ترے افسران دے قتل وچ وی ملوث ہیں۔ وزیرستان آپریشن دہشت گرداں نال لڑدے ہوئے پاک فوج دا ایک وی جوان قربان، خانپور نال تعلق رکھن والا 24 سالہ عمران اسلم آبائی علاقہ موسیوال وچ فوجی اعزازات نال سپرد خاک، آرمی دے چاک چپن دستے سلامی دتی۔ وزیر اعظم موجودہ حکومت وچ کوئی عوام دے پیسے دے غلط استعمال دا سوچے وی نہ، ہن کرپشن برداشت کہنا تھی سی۔ وزیر اعظم عمران خان دی حکومتی ارکان کو وارننگ، آکھیا سابق حکمران دی کرپشن دے نتائج اساں بھگتیندے پیو، عثمان بوزدار کو پنجاب وچ بہترین بجٹ پیش کرن تے مبارکباد وی دتی۔